السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، ونشہد ان محمدا عبدہ ورسولہ، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، بھاویں شکل و صورت و چند ہووے، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، بھاویں شکل و صورت و چند ہووے، کوٹی مول نہیں آندا خدا اگے، کوٹی مول نہیں آندا خدا اگے،
پاویں قارون نالو دولت مند ہووے تے کلیاں علم پڑھیا گل بندی نہیں، کلیاں علم پڑھیا گل بندی نہیں، پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے، ہو یارو رب اونوں پسند کردا، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ مختصر حمد و ثنا تو بعد دکان تے ٹیشو لے کے آؤ، بے شمار لا تعداد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، نبی رحمت، رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے میرے قابل احترام بزرگوں، نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہن، اللہ تعالیٰ دا بڑا احسان ہے اس مالک دی توفیق دے نال اسی سب اللہ دے گھر اندر جمع ہویا۔ میری دعائے اللہ تعالیٰ تمام دا آنا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ قبول فرمائے، آج دی حاضری اللہ قبول فرما کے میرے اور تہاڈے واسطے ذریعہ نجات بنائے۔ میں جڑے آیات مبارکہ تہاڈے سامنے تلاوت فرمائی ہے نا، اللہ تعالیٰ نے اس آیات مبارکہ دے اندر نا مینوں اور تہانوں ایک بہت پیارا پیغام دیتا ہے۔ اللہ تعالیٰ نے مینوں اور تہانوں ایک میسج دیتا ہے۔ میں انشاءاللہ العظیم 25 نومبر سن 2022 دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں جون سا موضوع جون سا عنوان لے کے آیا اور تہاڈے سامنے پیش کرنا چاہنا ہوں۔ میرے محترم بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر وہ کیڑے خوش نصیب لوگ سی کہ جنہ دے نام دا رب دی جنت اندر محل بندا ہے، اللہ محل تیار کر دیندے نے اپنی جنت دے اندر۔ تو میرے محترم بھائیوں، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا کائنات دیو لوگو، دنیا والو، مسلمانوں، اللہ کی طرف اپنی بخشش واسطے اللہ دی طرف دوڑ لگاؤ اور اس جنت واسطے دوڑ لگاؤ۔ فرمایا ارضها السماوات والارض، جس جنت دی بلندی، لمبائی اور چڑھائی زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک ہے۔ جنت دے 8 منزلہ نے اور جنت دے درجات تو بے شمار درجات نے۔ ایک منزل دا فاصلہ دوسری منزل تک میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جویں زمین تو لے کے آسمان جنہ ایک خلا ایک فاصلہ ہے نا، اسی طرح ایک منزل دا دوسری منزل دا جرا فرق جرا فاصلہ ہے نا، زمین تے آسمان دیاں بلندیاں تک ہے۔ اللہ اکبر اللہ۔ اج میں تواڈے سامنے نا وہ کون سے خوش نصیب لوگ ہیں جن کو اللہ تعالیٰ جنت الفردوس دا داخلہ عطا فرما دے گا۔ سبحان اللہ۔ اور یارو
اج ہر بندے دی تڑپ ہے، ہر بندے دی خواہش ہے، تمنا ہے، آرزو ہے کہ اللہ تعالیٰ سانو جنت عطا کر دے، جنت دا داخلہ عطا کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو جدو بھی اللہ دے کولو جنت منگو، جدو بھی جنت دا سوال کرو نا تے جنت الفردوس دا سوال کریا کرو۔ وہ کون سی جنت الفردوس ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے درجات نا بلندی دی طرف جاندے نے، جنت دے درجات بلندی دی طرف، اے پہلا درجہ، اے دوجا، اے تیسرا، اے چوتھا، اے پانچواں، اے چھٹا، اے ساتواں اور اے آٹھواں درجہ۔ جڑی جہنم ہے نا ان دے گڑے نیچے، یعنی نیچے کی طرف جہنم دے گڑے جاندے نے۔ اللہ اکبر اللہ، جہنم دی گہرائی تھلے یعنی نیچے کی طرف جائے گی، اور جیری جنت ہے، جنت دی بلندی، جنت دے درجات بلندی دی طرف۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیری جنت الفردوس ہے نا، اس جنت، اس جیری منزل ہے نا جنت الفردوس، اے جیری منزل، اس منزل دی جیری چھت ہے نا، نبی پاک نے فرمایا او اللہ دا عرش ہے۔ سبحان اللہ، کتنی خوبصورت جنت ہوئے گی یار، جس منزل دا عرش، جس منزل دی چھت اللہ دا عرش ہوئے گا۔ اسی واسطے میرے آقا فرمایا کر دے لوگو جدو بھی جنت دا سوال کرو، جدو بھی جنت منگو تے جنت الفردوس منگیا کرو، دعا کرو اللہ سانو سارے انو جنت الفردوس دا داخلہ عطا فرما دے۔ آئیے ذرا میں پہلے تواڈے سامنے نا جنت دی ایک ترتیب رکھنا چاہنا ہوا، یعنی جڑے جنت دیاں منزلاں نے اور انہاں دے نام کی نے، اللہ اللہ تے انہاں منزلہ دے اندر کیڑے کیڑے خوش نصیب جان گے، یعنی پہلی منزل تے کیڑے جنتی ہون گے، دوسری منزل تے کیڑے ہون گے، تیسری تے کیڑے ہون گے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالی اس مختصر وقت دے اندر مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے میرے سمیت اللہ سن سارے انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا اللہ دا قرآن اس بات دی گواہی اور اس بات دی گارنٹی دے رہا ہے کہ جنت دی بلندی کتنی بلند ہے۔ آئیے ذرا توجہ کرنا، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ پہ آئے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کردہ پہ آئے، فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرمایا کائنات دیو لوگو اپنے رب دی طرف دوڑ لگاؤ، اپنے گناہاں دی معافی منگن واسطے، گناہاں دی بخشش منگن واسطے اپنے رب دی طرف دوڑ لگاؤ۔ اور اگے اللہ فرماتے نے لوگو عرضها السماوات والارض، اور اس جنت واسطے دوڑ لگاؤ، اس جنت دی طرف۔ اللہ جنت حاصل کرن دی کوشش کرو نا، اللہ جس جنت دی لمبائی تے چڑائی زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک، اے جتنا خلا زمین تو لے کے آسمان تک، اللہ فرماتے نے اتنا اللہ اس جنت دی لمبائی تے چڑائی ہے۔ اللہ اے کائنات دیا مالکا، اللہ اے تیرے بندے سوال کر دینے، جامعہ مسجد
محمد حسین جان والے اللہ جی اے تیرے بندے سوال کر دینے اتنی بڑی جنت اللہ کنہ لوگاں نو عطا کرے گا اگے فرمایا اعدت للمتقین فرمایا جرے پرہیزگار نے متقی لوگ نے اللہ تو ڈرنے والے اپنے دلوں دے اندر رب دا ڈر پیدا کرنے والے اپنے دلوں دے اندر اللہ دا خوف پیدا کرنے والے اللہ فرماتے نے جنت دا داخلہ متقی لوگاں نو عطا کرانگا اللہ تو ڈرنے والے لوگاں نو عطا کرانگا اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے میرے محترم بھائیو نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے درجات درجہ بدرجہ ہے یعنی جنت دے درجات بلندی دی طرف نے اللہ اکبر اللہ جنت دی پہلی منزل دا نام کیا ہے آئیے ذرا حدیث پاک دے توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دی پہلی منزل جن دا نام دار الخلد ہے جن دا نام دار الخلد اللہ دے نبی جی دسو نا اے جری جنت دی پہلی منزل میرے آقا فرما دینے کائنات دے لوگوں اس منزل نو اللہ تعالیٰ نے خالص چاندی دنال تیار کیتا ہے اللہ تعالیٰ نے چاندی دنال اس منزل نو بنایا اللہ دے نبی جی دسو نا اس جنت اندر کیڑے لوگ جان گے اللہ دے نبی جی او کیڑے خوش نصیب ہونگے کیڑے مقدراں والے ہونگے نصیباں والے پاگاں والے اللہ جی جنہاں نو جنت دی پہلی منزل دا داخلہ ملے گا اللہ جس منزل دا نام دار الخلد ہے میرے آقا فرما دینے اس منزل تے عام جنتی ہونگے عام جنتی ہونگے اللہ عام تو کیا مراد ہے میرے محترم بھائیو جڑے عام جنتی یعنی جنہ دیاں نیکیاں تھوڑیاں ہونگیاں جنہ دیاں نیکیاں بڑیاں ماڑیاں تے کمزور ہونگیاں اللہ تعالیٰ انہاں لوگانو جنت دی پہلی منزل دا داخلہ عطا فرمان گیا جس منزل دا نام دار الخلد ہے آئیے ذرا دوسری منزل دا نام کیا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا دوسری منزل دا نام دار السلام دار السلام اللہ دے نبی جی جنت دی دوسری منزل دا نام تے دار السلام ہے اس منزل تے کیڑے لوگ جان گے کیڑے لوگ اس منزل تے ہون گے اللہ دے نبی فرما دینے کائنات دے لوگو اس منزل تے صبر کرن والے سبحان اللہ ادھر بندے تے دکھ آ گیا تکلیف آ گئی کوئی پریشانی آ گئی کوئی بیماری آ گئی اللہ دی طرف کوئی ازمائش آ گئی اللہ دے شکوے نہیں کردہ رب دے گلے نہیں کردہ بلکہ اس بیماری تے صبر کردہ ہے اس ازمائش تے صبر کردہ ایک کائنات دے ربا اللہ جو تو چاہے اللہ او ہویا کردہ ہے اللہ اکبر اللہ آئیے ذرا دوسری حدیث تے توجہ کرنا نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک صحابیہ میرے پیغمبر دی خدمت حاضر ہوئی آکے عرضہ پہ کر دی اللہ دے نبی جی میرے واسطے دعاواں کرونا اللہ میرے آقا فرما دینے بی بی دسونا کیڑیاں دعاواں کرانا چاندی ہے بی بی دسنا کیڑی دعا کرانا چاندی ہے اللہ دی قسم اٹھا کے کہنا میرا نبی تے اپنی امت دا غم لے کے آیا میرا نبی تے امت دی تڑپ لے کے آیا میرا نبی تے امت دیاں فکرہ لے کے آیا امت دا خیر خواہ میرا نبی بن کے آیا محمد رو کر دعا مانگتے ہیں محمد رو کر دعا مانگتے ہیں ارے خدا جانے وہ خدا سے کیا مانگتے ہیں اس کے سوا
بھلا وہ کیا مانگتے ہیں، ارے خدا سے امت کا بھلا مانگتے ہیں۔ اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی صحابی عرض کر دیا، اللہ دے نبی جی میرے واسطے دعاواں کرو نا، دعاواں کرو نا، میں مرض اندر مبتلا ہاں، میں ایک بیماری اندر مبتلا ہاں۔ اللہ اکبر اللہ، اے بی بی کہن لگی اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پیندا، مرگی دا دورہ، سونیا محبوبہ میرے واسطے دعاواں کرو نا کہ رب مینوں شفاواں عطا کر دے، رب مینوں صحت عطا کر دے۔ اللہ دے نبی فرما دے رے بی بی گل تے سننا، اللہ کیا جنت لینا چاہنی ہے یا شفا لینا چاہنی ہے؟ اے بی بی کہنے لگی سونیا گل سمجھ اندر نہیں آئی۔ میرے آقا فرما دے رے بی بی گل سننا، اگر اس بیماری تے صبر کریں گی، اے جری مرگی دا دورہ پیندا اندے تے صبر کریں گی، رب دا شکر ادا کریں گی، اے بی بی کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ اس صبر دی برکت دے نال، اس صبر دی بدولت اللہ تعالیٰ تینوں اپنی جنت دا داخلہ عطا کر دے گا۔ اے بی بی کہنے لگی اللہ دے نبی جی مینوں شفاواں نہیں چاہی دیاں نے، سونیا مینوں صحت نہیں چاہی دی ہے، مینوں تے رب دی جنت چاہی دی ہے، اللہ مینوں اپنی جنت دا داخلہ عطا کر دے۔ اللہ اللہ میرے محترم بھائیو، میرے نبی نے صبر دی تلقین کیتی ہے، میرے نبی نے صبر دا درس دیتا ہے۔ میرے آقا فرما دینے جڑے لوگ صبر کرنگے دارالسلام، جنت دی دوسری منزل دا نام دارالسلام ہے۔ اللہ تعالیٰ صبر کرنے والے لوگوں دوسری منزل دا داخلہ عطا کرے گا، جنت دی دوسری منزل تے صبر کرنے والے لوگ ہونگے۔ آئیے ذرا تیسری منزل دا نام کیا ہے؟ میرے اور تسا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا تیسری منزل دا نام میرے آقا فرما دینے دار المقام، تیسری منزل دا نام دار المقام ہے۔ اللہ دے نبی جی دسونا اس منزل تے کیڑے لوگ ہونگے، کیڑے خوش نصیب ہونگے؟ میرے آقا فرما دینے سنو سنو کائنات دے لوگو، اس منزل تے میری امت مالدار لوگ ہونگے، امیر تین بندے ہونگے، دولت مند ہونگے، جنہاں نو کائنات رب نے دولتاں عطا کر دیتیاں سی، اللہ نے لکھاں دیاں دولتاں عطا کر دیتیاں، رب نے کروڑاں دیاں دولتاں عطا کر دیتیاں نے۔ اللہ لے اپنی دولتاں تے مان نہیں کر دے، اے اپنی دولتاں تے غرور نہیں کر دے، اے اپنی دولتاں تے تکبر نہیں کر دے، بلکہ بڑی عاجزی تے انکساری دے نال زندگی گزاریا کر دے۔ اللہ دولت ہون دے باوجود اے اللہ دی زمین تے آکڑ کے نہیں چلیا کر دے، تکبر دیاں چالا نہیں چلیا کر دے، اللہ اللہ اے اپنا سینہ تان کے نہیں چلیا کر دے، بلکہ بڑی عاجزی تے انکساری دے نال چلیا کر دے۔ میرے آقا فرما دینے جنت دی تیسری منزل، اس منزل تے اللہ میری امت دے مالدار لوگ ہونگے، دولت ہون دے باوجود اللہ تو ڈرنے والے، دولت ہون دے باوجود اپنے دلہ دے اندر اللہ دا خوف پیدا کرنے والے۔ آئیے ذرا چوتھی منزل دا نام کیا ہے؟ میرے آقا علیہ السلام فرما دینے چوتھی منزل دا نام دار العدل، دار العدل۔ اللہ دے نبی جی جنت دی چوتھی منزل تے کیڑے لوگ ہونگے؟ میرے آقا فرما دینے کائنات دے لوگوں میری امت دے سخی ہونگے، سخی ہونگے، سخاوتاں کرنے والے، صدقہ خیرات کرنے والے۔ اے دے رب نے لکھاں دیاں دولتاں دے دیتیاں نے، رب نے کروڑاں دیاں دولتاں دے دیتیاں نے،
اے دن بھی اللہ دے رستے اندر خرچ کر دینے، رات دیاں تاریخیاں اندر بھی اللہ دے رستے اندر اپنا پیسہ خرچ کرنے والے، یتیمہ تے خرچ کرنے والے، مسکینہ تے خرچ کرنے والے، اللہ غریباں تے خرچ کرنے والے، مستحق لوگاں تے خرچ کرنے والے، بیوہ عورتاں دی مدد کرنے والے، یعنی اللہ دے رستے اندر خرچ کرنے والے۔ ادھر انہاں دے حالات مندے نے، انہاں دے حالات کمزور نے، تد بھی اللہ دے رستے اندر اپنا مال خرچ کر دینے۔ اللہ میرے آقا فرما دے جنت دی چوتھی منزل تے سخاوتا سخی ہونگے، جرے سخاوتا کرنے والے، اللہ دے رستے اندر اپنا پیسہ خرچ کرنے والے۔ آئیے ذرا ہن پانچویں منزل دا نام کیا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اس منزل دا نام دار القرار ہے، دار القرار ہے۔ صدقے جاواں قربان جاواں، اللہ اکبر اللہ، میرے آقا فرماتے ہیں اس منزل نو اللہ تعالیٰ نے سرخ موتیاں نال بنایا ہے، سرخ موتیاں نال اللہ تعالیٰ نے اس منزل نو تیار کیتا ہے۔ اللہ دے نبی جی اتنی سونی جنت ہے، اتنی خوبصورت جنت ہے، جس منزل نو اللہ تعالیٰ نے سرخ موتیاں نال بنایا ہے۔ اللہ دے نبی جی دسو نا اس منزل تے کیڑے لوگ ہونگے؟ توجہ توجہ، میرے آقا فرما دینے جنت دی پنجویں منزل تے جن دا نام دار القرار ہے، اللہ اس منزل دے او لوگاں نو داخل عطا کرے گا جرے اللہ دے قرآن دے قاری ہونگے، ہائے ہائے رب دے قرآن دے حافظ ہونگے، عالم دین ہونگے، جرے قرآن پیار کرنے والے، ہائے قرآن محبتاں کرنے والے، قرآن دے نال یاریاں پانے والے، قرآن سینے نہ لگانے والے، قرآن تے عمل کرنے والے۔ اور میری ملت دیو جوانوں ایک پیغام دینا چاہاں گا، اللہ اکبر اللہ، ایک مثال دے کے سمجھانا چاہنا وا۔ ادھر میری ملت دا نوجوان صبح صبح اٹھے نا اپنا موبائل آن کردا ہے، واٹس ایپ نو اوپن کردا ہے تے یاراں تے بیلیاں دے میسج پڑھدا ہے، ہائے ہائے سونیا کاش کاش ادھر صبح فجر دی نماز پڑھے، نماز پڑھن تو بعد رب دا قرآن کھولے، قرآن کھول کے سوچیا کر کہ میرے رب نے مینو کیڑا پیغام بھیجیا ہے، ہائے میرے رب نے مینو کیڑا میسج بھیجیا ہے۔ اور جوانوں اگر چاہتے ہو دنیا چمک جائے، قبر چمک جائے تے آخرت چمک جائے، سونے قرآن دے نال اپنا گہرا تعلق بنا لے، قرآن پڑھیا کر شوق دے نال، قرآن پڑھیا کر ذوق دے نال، قرآن پڑھیا کر محبت دے نال، قرآن دیاں تلاوتاں کریا کر، قرآن تے عمل کریں گا رب تیری دنیا بنا دے گا، قرآن تے عمل کریں گا رب تیری قبر بنا دے گا، قرآن تے عمل کریں گا رب تیری آخرت بنا دے گا۔ اللہ اللہ کے آمن قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، قرآن تے عمل کرنا پے گا، قرآن اس سینے نہ لگانا پے گا۔ لیکن افسوس کی بات ہے اللہ دی قسمیں ایسے ایسے کر دیکھے نے، سالاں دے سال گزر جاندے نے، قرآن پاک نو بند کر کے، قرآن پاک نو ٹھپ کر کے اللہ اکبر اللہ الماری اتے رکھ دیتا ہے۔ اللہ اللہ نہ میرے محترم بھائیو، اگر قرآن پیار کرو گے، قرآن محبت کرو گے، قرآن سنو گے محبت دے نال، قرآن پڑھو گے شوق دے نال، اللہ دی قسم اللہ تعالی ایسی جنت دا داخلہ عطا کرے گا جس منزل نو، جس جنت نو رب نے سرخ موتیاں نال بنایا ہویا ہے۔ اللہ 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 میں قربان جاواں کہ آمن قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، آمن قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، چھڈی رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی، چھڈی رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی، تینو ہوراں وی دین سلامی، تینو ہوراں وی دین سلامی، بالا سنت والا گئے
قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنت دی پنجویں منزل دا نام دار القرار ہے اللہ تعالی اس منزل تے اللہ اکبر اللہ حافظ قرآن جان گے اللہ دے قرآن دے قاری جان گے عالم دین جان گے مبلغ اسلام جان گے قرآن پڑھنے والے قرآن تے عمل کرنے والے قرآن دے نال پیار کرنے والے آئیے ذرا گے توجہ کر دے جانا جنت دی چھٹی منزل دا نام کیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس منزل دا نام جنت النعیم ہے جنت النعیم ہے بڑی سونی رب نے منزل بنائی ہے بڑی خوبصورت منزل بنائی ہے اللہ دے نبی جی دسو نا اس منزل تے کیڑے خوش نصیب لوگ ہون گے میرے آقا فرماتے نے میری امت مؤذن ہون گے اللہ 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 میری امت مؤذن میری امت بانگے ہون گے جرے دنیا تے شوق دے نال اذانہ دینے والے اللہ اللہ دوسری حدیث تے توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس ویلے قیامت قائم ہو جائے گی قیامت دا دہاڑا لگ جائے گا لوگ قبراں چوں اٹھائے جان گے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جماعتاں جماعتاں اللہ دی عدالت دی طرف آن گیا گروہ دے گروہ اللہ دی عدالت دی طرف آن گئے میرے آقا فرماتے ہیں ایک جماعت ایسی آئے گی ایک گروہ ایسا آئے گا جنہ دیاں گردنہ سب تو اونچیاں ہون گیا ہائے ہائے جنہ دے قد سب تو زیادہ لمبے ہون گے جنہ دیاں گردنہ موٹیاں موٹیاں ہون گیا بڑیاں سونیاں گردنہ ہون گیا بڑیاں خوبصورت گردنہ ہون گیا اللہ اکبر اللہ اللہ دے نبی جی دسونا ایک کیڑے خوش نصیب لوگ ہون گے ایک کیڑا گروہ ہوئے گا ایک کیڑی جماعت ہوئے گی اللہ دے نبی جی جنہ دے قد سب تو بلند ہون گے جنہ دیاں گردنہ سب تو اونچیاں ہون گیا اللہ دے نبی فرما دینے کائنات دیو لوگوں اے او گروہ اے او جماعت ہوئے گی اے او خوش نصیب لوگ ہون گے اے میری امت دے او لوگ ہون گے جڑے دنیا تے اذانہ دیا کر دے اذانہ دینے والے سبحان اللہ اللہ کی توحید کو بلند کرنے والے اللہ کے نام کو بلند کرنے والے اللہ اللہ میرے آقا فرمان دینے اے اللہ دی عدالت اندر آن گے انہ دے قد بھی لمبے ہون گے موٹیاں موٹیاں گردنہ ہون گیا بڑیاں سونیاں تے پھب دیاں ہون گی انہ دیاں گردنہ اللہ دے نبی کو سوال کیتا جائے گا سونیا ایک کیڑا گروہ ہے ایک کیڑے خوش نصیب لوگ نے جنہ دے قد لمبے نے جنہ دیاں گردنہ موٹیاں نے میرے آقا فرمان نے اے او لوگ نے جڑے دنیا تے شوق دے نال ذوق دے نال اللہ دیاں کراں دے وچ آ کے اذان دیا کر دے اے دنیا تے اللہ دا نام بلند کریا کر دے اج رب نے انہاں دے قد بلند کر دیتے نے سبحان اللہ اج کسے میں اپنی ملت دے جوان نو کہواں جوان زان دے نا مولانا مینوں شرم آندی ہے استغفر اللہ معاذ اللہ کسے بزرگ نو کہہ دیے کہ نا مینوں تے اذان ہی کوئی نہیں آندی اور نہ سونیو شرمایا نہ کرو دین اندر اسلام اندر نہ شرمایا کرو اور باقی کماں دی اندر تو شرم نہیں آندی جدو دین دا مسئلہ آئے دین دا کام آئے علم دی باری آئے کہ سانو شرم آندی ہے نہ میرے محترم بھائیو آؤ اگے ذرا توجہ کرنا جڑے شوق دے نال اذان نہ دینے والے میرے آقا فرما دینے جنت دی چھٹی منزل جن دا نام ہے جنت النعیم اللہ تعالیٰ اس منزل دا داخلہ عطا فرما دے گا آئیے ذرا آگے توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جنت دی 7ویں منزل دا نام کیا ہے توجہ کر دے جانا غور کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے جنت دی 7ویں منزل دا نام جنت المأوا جنت المأوا اللہ دے نبی جی دسونا اے اتنی خوبصورت منزل ہے اتنی
عالی شان منزل اللہ دے نبی جی کیڑے لوگ اس منزل تے ہون گے؟ میرے آقا فرما دے نے کائنات دے لوگوں میری امت دے شہید ہون گے، شہید ہون گے جڑے اللہ دے رستے اندر جہاد کرنے والے، اللہ دے رستے اندر کافران دے نال لڑائی کرنے والے، کافران دے نال قتال کرنے والے، دن رات دین اسلام دی سر بلندی واسطے بارڈراں تے کھڑے ہونے والے، کافران دے نال لڑائی کرنے والے، کافران دے نال جنگ کرنے والے، جہاد کرنے والے۔ اللہ اللہ میرے محترم بھائیو، او شہید اللہ دی قسم نہ دنیا دی فکر ہے، نہ بچیاں دی فکر ہے، نہ بیوی دی فکر ہے، نہ ماں باپ دی فکر ہے، نہ بہن بھائی دی فکر ہے، نہ خاندان دی فکر ہے، اکو تڑپ ہے، اکو خواہش ہے، اکو آرزو ہے۔ اللہ اکبر اللہ کہ دین اسلام بلند ہونا چاہیے ہے، دین اسلام کی سر بلندی کے لیے اللہ دے رستے اندر لڑنے والا، دین اسلام دی سر بلندی واسطے کافران دے نال لڑائی کرنے والا، کافران دے نال جہاد کرنے والا، اللہ دے نبی فرما دے نے جنت المأوا، اے جنت دی 7ویں منزل دا نام ہے، اس منزل تے اللہ اللہ شہید ہون گے اللہ دے رستے اندر جہاد کرنے والے۔ لے سونیا گل مک دی مقادمہ جنت اللہ 8ویں منزل دا نام کیا ہے؟ میرے آقا علیہ السلام فرما دینے اس منزل دا نام جنت الفردوس، سبحان اللہ، جنت الفردوس۔ اللہ اکبر اللہ، کون سی جنت الفردوس ہے؟ میرے آقا فرما دینے جنت الفردوس اس منزل دی جڑی چھت ہے نا وہ اللہ دا عرش ہے، اللہ دا عرش ہے۔ اللہ دے نبی جی دا سنا اس منزل تے کیڑے خوش نصیب ہون گے، کیڑے مقدران والے ہون گے؟ میرے آقا علیہ السلام فرما دینے اس منزل تے اس جنت اندر، جنت الفردوس اندر انبیاء کرام دی جماعت ہوئے گی، نبیاں دی جماعت ہوئے گی، صحابہ کرام دی جماعت ہوئے گی۔ ان سوال پیدا ہوئے گا، تسی سوال کرو گے مولانا کیا کوئی ایسا بھی خوش نصیب بندہ ہے جنہوں جنت الفردوس دا داخلہ مل جائے، جنہوں نبی دا ساتھ مل جائے، صحابہ کرام دا ساتھ مل جائے؟ ہاں سونیا، لے سونیا آخری گلنا پلے بن کے لے جا۔ ہو سکتا ہے ساریاں گلنا تینوں یاد نہ رہن، ہو سکتا ہے ساریاں گلنا تیرے پلے نہ پیون، لے سونیا آخری چند گلنا دل دیاں تختیاں تے لے کے لے جا۔ پہلا خوش نصیب بندہ کیڑا؟ جنہوں اللہ تعالی نبیاں دا ساتھ عطا کرے گا۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اس بندے دے مقدران دے کیا کہنے، ہائے اس بندے دے نصیبان دے کیا کہنے جس بندے نو نبیاں دا ساتھ مل جائے، صحابہ کرام دا ساتھ مل جائے۔ میرے آقا فرماتے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وہو کہاتین۔ میرے آقا فرماتے نے پہلا او خوش نصیب بندہ ہے اللہ جس باپ نو رب نے 2 بیٹیاں عطا کر دیتیاں نے، یا 1 بیٹی یا 2 یا 3 یا 4 بیٹیاں رب نے عطا کیتیاں نے۔ ادھر بیٹی پیدا ہوئی نا انہیں متی اندر وٹ نہیں پایا، منحوسی دا اظہار نہیں کیتا ہے بلکہ رب دا شکر ادا کیتا۔ اللہ تیرا کروڑ بار شکر ادا کرنا وا، اللہ تمہیں نو اپنی رحمت عطا کیتی۔ سونیو بیٹیاں تے رب دیاں رحمتاں ہویا کر دیاں نے، بیٹے تے اللہ دیاں نعمتاں ہویا کر دیاں نے۔ اللہ بیٹی پیدا ہوئے تے سونیا منحوسی دا اظہار نہ کریا کر، متے اندر وڈ نہ پایا کر، اے نہ آکیا کر رب نے بیٹیاں میرے واسطے بنائیاں، نہ سونیا اے بیٹیاں نمانیاں تے پردیس نہ ہویا کر دیاں نے۔ اللہ دی قسم اج نہیں تے کل اے نہ تیرا ویڑا جو چھڑ کے ٹور جانا ہے۔ میرے آقا فرماتے ہیں جب بیٹی پیدا ہوئی انہیں خوشی دا اظہار کیتا ہے، اے بیٹیاں جوان ہوندیاں نے انہاں دی اچھی پرورش کردہ ہے، انہاں دی دیکھ بھال کردہ، بیٹیاں نال پیار کرنے والا، بیٹیاں نال محبتاں کرنے والا، بیٹیاں نال لاڈ لڈانے والا۔ میرے آقا علیہ السلام فرما دے رہے ادھر بیٹیاں جوان ہوئیاں نا انہیں بیٹیاں دا نکاح کر دیتا ہے، بیٹیاں دی شادی کر دیتی ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اے باپ رب دی عدالت اندر آئے گا۔ میرے آقا فرما دے نے اللہ اس باپ نو جنت الفردوس بھی عطا کرے گا اور میں محمد دا گوانڈ بھی عطا کر دے گا۔
اللہ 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 جنت الفردوس دا داخلہ بھی عطا کر دے گا اور میرے نبی دا گوانڈ بھی مل جائے گا صدقے جاواں اس حدیث مبارکہ دا ترجمہ دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا ہائے ہائے دو بیٹیاں جیڑا پالے گا نال پالے تے خوب سنبھالے گا نال پالے تے خوب سنبھالے گا او تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی خوشبو بھریا پھول لوگو توجہ توجہ بیٹی خوشبو بھریا پھول لوگو جڑا ملے نہ بازارو مول لوگو ہے موتی انمول لوگو ہے موتی انمول لوگو میں مکدی گل مکا دیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا بیٹیاں نال پیار کرنے والا بیٹیاں نال محبت کرنے والا بیٹیاں نال دعا کرو یار اج کٹھے ہو کے اتفاق نال بہ گیا اللہ دے گھر اندر بیٹھے ہاں اسی سارے اللہ دے مہمان ہاں کندے مہمان ہاں اچھی بولو کندے مہمان ہاں اللہ دے مہمان ہاں میرے محترم بھائیو پھر برکتاں والا دن ہے جمعۃ المبارک میرے آقا علیہ السلام دا فرمان ہے کہ جمعے والے دن ایک ایسی کڑی آندی ہے اس کڑی اندر جڑی بھی دعا کرو گے نا رب فوراً قبول کر لے گا یارو اتفاقاً بہ گئے اللہ دے گھر اندر جمع ہو گیا دعا کرو جنہ دیاں تیاں دکھی نے اللہ سکھ عطا فرما دے اچھی کہہ چھڑو آمین اللہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول دے کھڑا ہوا بڑے بڑے باپ میں دیکھے نے جڑے کندھا نہ لگ کے روندے نظر آندے نے جنہ دیاں تیاں دکھی نے رات دیاں تاریخیاں دے اندر اٹھ کے اللہ دی قسم ایک نکر اندر بیٹھ کے زارو کتار میں روندے باپ دیکھے نے اور ایسے باپ دیکھے نے جدو کال کر دینے فون کر دینے اللہ دی قسم زارو کتار رون لگ جاندے نے کہندے قاری صاحب سانو دولت نہیں چاہی دی سانو پیسہ نہیں چاہی دا سانو شہرت نہیں چاہی دی قاری صاحب ایک کو دعا کرنی ہے میری تی دکھی ہے دعا کرو اللہ میری تی دے سکھ اندر نصیب اندر فرما دے وے اللہ اندر دکھ سارے دور کر دے وے اللہ سکھاں دے نال مالا مال کر دے وے اللہ اکبر اللہ اور میرے محترم بھائیو سیانے آندے نے جنہ دیاں تیاں دکھی نے اللہ دی قسمیں ہوندہ جگ دکھی ہے اس باپ کو لو پوچھو اس ماں کو لو جا کے پوچھو جنہ دیاں تیاں دکھی نے انہ دیاں نیدراں اٹھ گیاں نے نہ دن نو سکون ہے نہ رات نو چین ہے تڑپ دے نظر آندے نے روندے نظر آندے نے ہر ویلے پریشانی اندر نظر آندے نے اللہ تینو تیری کبریا دا واسطہ ہے اللہ تینو تیری رحیمی دا واسطہ ہے میرے مالک اے میرے خالق جنہ دیاں تیاں دکھی نے اللہ سکھ عطا فرما جنہ دیاں تیاں اللہ دکھی نے اللہ سکھ نصیب فرما اللہ اللہ آئیے ذرا توجہ کرنا تیاں نال پیار کرنے والا محبت کرنے والا اچھی پرورش کرنے والا تیاں نال لاڈ لڈانے والا تیاں دے نخرے سبحان اللہ تیاں دیاں ڈمانڈا پوریاں کرنے والا اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس باپ نو جنت الفردوس دا داخلہ عطا کرے گا کیڑی جنت ہے جنت الفردوس وہ جنت الفردوس اندر کیڑے لوگ ہوں گے نبیوں دی جماعت ہوئے گی صحابہ کرام دی جماعت ہوئے گی میرے آقا فرماندے نے بیٹیاں نال پیار کرنے والا جنت اندر میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں نال نال نے
پھر پتہ کی چلیا تیاں نال پیار کرنے والا کیڑی جنت اندر جائے گا؟ جنت الفردوس اندر جائے گا۔ آئیے ذرا آخری خوش نصیب بندہ کیڑا غور کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا دوسرا او خوش نصیب بندہ جنہوں اللہ نبیاں دا ساتھ عطا کرے گا، رب جنت الفردوس دا داخلہ عطا کرے گا۔ میرے آقا فرماتے ہیں میری ذات مبارکہ تے درود پڑھنے والا سونیا درود نو اپنی زندگی دا حصہ بنا لے، درود نو اپنی زندگی دا ایک ہم سفر بنا لے، درود نو صبح دا ناشتہ بنا لے، درود نو دوپہر دا لنچ بنا لے، درود نو شام دا ڈنر بنا لے۔ اللہ اکبر اللہ۔ میرے محترم بھائیو میرے آقا فرماتے ہیں جرا بندہ میری ذات مبارکہ تے درود، اور اے عمل کتنا پیارا ہے، اللہ دی زمین تے تین قسمہ دے کام کیتے جاندے نے، ایک کام اسی کرنے آ، ایک کام اللہ دے فرشتے کر دینے، ایک کام خود رب رحمان کر دینے۔ ساڈا کام الگ ہے، فرشتیاں دا کام الگ ہے، رب رحمان دا کام الگ ہے۔ ساڈا کام کیا ہے؟ فجر پڑھنا، ظہر پڑھنا، عصر پڑھنا، مغرب عشاء پڑھنا، قرآن دیاں تلاوتاں، ذکر و اذکار کرنا۔ فرشتیاں دا کام کیا ہے؟ جیڑیاں ڈیوٹیاں کائنات دے رب نے لگائیاں انہاں ڈیوٹیاں پوریاں کرنا۔ رب رحمان دا کام کیا ہے؟ مشکل کشائی کرنا، حاجت روائی کرنا، بگڑیاں بنانا، ہر ایک دی پکار سننا، صدا سننا۔ لیکن میرے محترم بھائیوں ایک کام ایسا ہے جڑا اسی بھی کرنے آ، اللہ دے نورانی فرشتے بھی کر دینے، خود رب رحمان بھی کر دینے۔ کون سا؟ فرمایا ان اللہ و یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ میرے نبی دی ذات مبارکہ تے درود پڑھنا۔ اللہ فرماتے ہیں اے ایمان والو میرے نبی دی ذات او ذات میرے نبی تے درود ہے۔ اللہ میرے نورانی فرشتے بھی پڑھ دینے، میں خود رب بھی پڑھنا وا۔ اے ایمان والو تسی بھی میرے نبی دی ذات مبارکہ تے درود پڑھو۔ اللہ صبح بھی درود پڑھیا کر، دوپہر بھی میرے نبی دی ذات تے درود پڑھیا کر، شام نو درود پڑھیا کر، سون تو پہلے درود پڑھ کے سویا کر۔ ایندا نتیجہ کی نکلے گا، ایندا رزلٹ کی نکلے گا، ایندا فائدہ کیا ملے گا؟ میرے آقا فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا، میری ذات تے درود پڑھنے والا بندہ رب دی عدالت اندر آئے گا۔ میرے آقا فرماتے ہیں میں اس بندے دی سفارش کراں گا، رب میری سفارش قبول کر لے گا۔ اگلی گل بڑی قیمتی ہے، اگلی گل بڑی پیاری۔ میرے آقا فرماتے ہیں میری ذات تے درود پڑھنے والا بندہ، میرے آقا فرماتے ہیں میں اس بندے دی کلائی پکڑ کے اپنے نال رب دی جنت اندر لے جاواں گا۔ ہن میرا نبی کیڑی جنت اندر جائے گا؟ جنت الفردوس اندر جائے گا۔ میرے نبی تے درود پڑھنے والا بندہ میرے نبی دے نال جائے گا، یعنی جنت الفردوس اندر جائے گا۔ آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح و شام پڑھیے۔ پڑھو گے نا درود، اے عمل اپنا لو، اج دا تحفہ لے جو، اج دا میسج لے جو، پورے جمعے دا نچوڑ، پورے جمعے دا خلاصہ اس حدیث اندر ہے۔ اگر چاہتے ہو نبیان دا ساتھ مل جائے، اگر چاہتے ہو صحابہ کرام دا ساتھ مل جائے، اگر چاہتے ہو تبع تابعین دا ساتھ مل جائے، اگر چاہتے ہو جنت الفردوس دا داخلہ مل جائے، اج تو بعد میرے نبی دی ذات کثرت نال درود پڑھیا کرو، صبح بھی پڑھیا کرو، دوپہر بھی پڑھیا کرو، شام بھی پڑھیا کرو، چل دے پھر دے اٹھ دے بیٹھ دے، میرے نبی دی ذات درود پڑھنا تہاڈا کام ہے۔ نبیاں دا ساتھ عطا کرنا، صحابہ دا ساتھ عطا کرنا، جنت الفردوس دا داخلہ عطا کرنا میرے رحمان دا کام ہے۔ اللہ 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 میں قربان جاواں، آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح و شام پڑھیے، ہر ویلے ہر صبح و شام پڑھیے۔ کیوں پڑھے یا درود؟ وجہ پڑھے یا درود، پڑھے یا درود تے بلاواں
گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اج ذکر حبیب کریے پھل کہتے اپنا نصیب کریے جنتانو جاون لئی راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ کی دعا ہے میں جو کچھ بھی بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو ساریاں انہاں ساری گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے جنت دیاں 8 منزلاں انہاں دے نام تواڈے سامنے پیش کیتے نے تے کیڑی کیڑی منزل اندر کیڑا کیڑا جنتی جائے گا پوری تفصیل تواڈے سامنے پیش کیتی ہے پھر جنت الفردوس دا داخلہ کنہ لوگاں نوں ملے گا تیاں نال پیار کرنے والا بیٹیاں نال پیار کرنے والا بیٹیاں دی پرورش کرنے والا بیٹیاں نال لاڈ لڈانے والا اور میرے نبی دی ذات تے کثرت نال درود پڑھنے والا اے مختصر اور بھی خوش نصیب ہیں لیکن وقت اجازت نہیں دے رہا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین